حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے طالب علمی دا زمانہ سی، آپ اودوں کسے مدرسے چ پڑھدے ہوندے سن تے تن یار سن جیہڑے اکٹھے اک مدرسے دے وچ پڑھدے ہوندے سن۔ تے اک دن اوہناں نوں پتہ لگیا کہ اس شہر دے وچ اج رات نوں اک محفل اے تے اوتھے اک بڑے وڈے اللہ دے ولی تشریف لیا رہے نیں۔ اوہناں نے آکھیا، چلو یار، اوہناں دی زیارت تے کر کے آؤنے آں۔ اوہ جیہڑے بزرگ آ رہے سن نا محفل کروان واسطے، اوہ بڑے وڈے اللہ دے ولی سن تے اوس ٹائم وقت دے قطب سن۔ تنے اکٹھے ہوئے تے صلاح آپس چ کرن لگ پئے۔ اک کہندا کہ میں اوہناں کولوں اج ایسا سوال کراں گا کہ اوہناں دی بولتی بند ہو جائے گی، اوہناں نوں سمجھ نہیں آئے گی کہ میں جواب کی داں۔ اوہ اک جیہڑا سی اوہناں چوں کہن لگا، میں تے بھائی اوہناں کولوں دعا ہی کرواواں گا کہ اللہ تعالیٰ مینوں بہتا سارا پیسہ دے دے، بہتی دولت دے دے۔ جیہڑا تیسرا سی اوہ بڑا با ادب سی تے اوہ کہن لگا کہ بھائی میں تے کچھ نہیں اوہناں کول منگنا، نہ میں کوئی سوال کرنا، میں تے بس جا کے ادب نال بہہ جانا اے تے اوہناں دی زیارت ہی کرنی اے، میں تے اوہناں دی زیارت واسطے ہی چلاں۔ تے مقصد تنے اپنا اپنا ارادہ لے کے اس محفل دے وچ گئے۔ جدوں جا کے بیٹھے تے ساریاں توں پہلاں اک اٹھیا، اوہنے آکھیا، حضرت دعا فرماؤ کہ اللہ تعالیٰ نا مینوں بہتا سارا پیسہ دے دے۔ اوہناں فرمایا، جا بیٹا، توں بادشاہ دے خزانے دیاں کنجیاں سانبھے کریں گا۔ اوہ جیہڑا دوسرا سی، اوہ اٹھیا تے اوہنے اک سوال کیتا، اوہناں نے جواب دتا، فیر دوجا سوال کیتا، جواب دتا، تیسرا سوال کیتا، جواب دتا۔ اوہ اگوں بحث کرن لگ پیا تے بدتمیزی تے اتر آیا۔ تے اوہ بزرگ جیہڑے سن، اوہناں نوں جلال آ گیا۔ اوہناں فرمایا، جا توں زندیق ہو کے مریں گا۔ تیسرا سی جیہڑا، اوہنوں پچھیا، ہاں پتر، تیرا کوئی سوال؟ تے اوہناں نے فرمایا کہ نہیں حضرت، میرا کوئی سوال نہیں، میں تے بس تہاڈی زیارت واسطے حاضر ہویا واں۔ تے اوہ بڑے خوش ہوئے تے اوہناں نے اوہناں دے موڈھے تے ہتھ ماریا تے فرمایا، جا توں وقت دا غوث ہوئیں گا تے تیرا پیر سارے اولیاء اللہ دے کندھے تے ہوئے گا۔ وقت گزردا گیا، گزردا گیا۔ اوہ اوتھوں پڑھ کے فارغ ہو گئے۔ فیر دعا دتی سی کہ توں بادشاہ دے خزانے دیاں کنجیاں سانبھیں گا۔ اوہ وقت دے بادشاہ دا فیر وزیر بن گیا۔ اوہ جیہڑا دوسرا سی جیہنوں بددعا دتی سی، اوہی گل ہوئی۔ اوہ بڑا پڑھ گیا، بڑا پڑھ گیا۔ زیادہ پڑھ وی لئیے تے فیر پچھے مرشد دا ہتھ نہ ہوئے تے فیر وی بندہ گمراہ ہو جاندا اے۔ بس اوہنوں وی فیر علم دا ہیضہ ہویا، اوہدی دنیا وی خراب ہو گئی تے آخرت وی خراب ہو گئی۔ تے اوہ فیر جیہڑا تیسرا بچہ سی نا، اوہ سی حضرت شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ۔ فیر ایویں ہی ہویا کہ سارے لوکاں نے ویکھیا کہ اللہ تعالیٰ نے اوہناں نوں کی مقام دتا تے اوہناں دا فیر پیر سارے ولیاں دے کندھیاں تے وے۔